تجده عن اللقف النبائب كل هم وغم سينجلي بعلي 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 أدركني في سبيل الله يا كاشف الكرب ام وجه الحسين عليه السلام اكشف كربي وقرب المؤمنين بحق اخيك الحسين عليه السلام يا رب محمد وعلى محمد صلى على محمد وعلى محمد وعجل فرج على محمد صلى الله اگر محسوس نہ کرو تو جگہ کافی خالی پئی ہے تو قریب آ جاؤ پاک سیدہ اجر عطا فرماون آؤ بسم اللہ میں وجہ دس دینا ساڈی جڑی آزاداری ہے اے پاک ممبر ہے قبر حسین دی شبی تے ذاکرین کیوں آدے نے قریب آ جاؤ اس وجہ تو آدے نے کہ قبر حسین دی شبی دے جتنا قریب ہو سو روحانیت اتنی زیادہ ہو آؤ بسم اللہ گزارش کر رہے ہیں قریب آ جاؤ پاک سیدہ اجر عطا فرماون جگہ کافی خالی پئی ہے اور ویسے بھی تہاڈا علاقہ زاداری دا مرکز ہے اتھو درس جاندا ہے پورے ملک چ تے پھر تسیں پیچھے پیچھے بہ جاؤ تے لطف نہیں آئے گا سارے انج بیٹھے بیٹھے کوشش کرو پاک سیدہ اجر عطا فرماون آؤ بسم اللہ من جاؤ سارے کوشش کر لیو من جاؤ آؤ بسم اللہ اپنے اپنے مرحومین واسطے بالخصوص لاوارث مومنین مرحومین اور شہدائے ملت دی بلندی درجات واسطے مل کے صلوات سارے مل کے عبادت سمجھ کے واجب سمجھ کے بارہویں آقا دی آمد و سلامتی واسطے بلند تر صلوات نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ یا حیدری یا علی مشکل کشا دعا ہے مالک اللہ یا زداری پرسداری قبول فرما مالک حاضرین دی حاضری قبول فرما مالک بانیان دی صف ماتم بچھائی قبول فرما بانیان دے مرحومین حاضرین دے مرحومین دے مالک درجات بلند فرما جتنے بزرگان اور جوانان تشریف فرمائیں مالک زندگیاں دراز فرمائیں اپنے گھر بار دے کم چھوڑ کے اپنا آرام چھوڑ کے اس وقت صف آزاد تے تشریف فرمائیں مالک سب دے گھرانوں ہر دکھ پریشانی تو محفوظ فرما سب دے گھراں اُتے رحمتاں اور برکتاں دا نزول فرما بہت بڑی دعا جڑی دعا سارے ساسا نہ لونی چاہیے او دعا منگن لگا مالک اس ذکر دا صدقہ اس ذکر دے وارث امام زمان سرکار دا جلد ظہور فرما الہی آمین دعائیں دی قبولیت واسطے مل کے صلوات اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللین رجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین کھلے دل نال صلوات پڑھو و آلے
الطيبين الطاهرين المعصومين وقال في شانه وما أرسلناك إلا رحمة للعالمين جي صلوات کر قتل نماز گو سجدے وچ کوئی دیر نہیں لگی یہ تھوڑے اتنے عطا ہے میری سہن کی دکھی جی ایویں شروع کیا ہن جانے تے شام دی تھکی ہوئی سہن جان جڑے کدی میاں دار بیٹھے ہو میں لفظ شروع کیتے کر قتل نماز کو سجدے کیتا شمر میں خنجر صفائے غلط ماتم لیے آنکھیں نہ لو زینا گھوڑیا تو ہک کر میں فر مرحبا مرحبا صدقے جاواں شالا کدا نہ رہو اس غم دے سوا انجے حق غریباں دے غم وچ رون دا کہنا لو زینا آ گھوڑیا تو ہک کرنا فرض ادا اے جنا رون اے کمینا تھے اسا لاشا دی پا مالی ذرا بجنا اے مقتل گائے سید معاف کر دے گل مات مالیے کمی نہ دے جنگ تا مقصیر جد ویر تے گھوڑے ڈٹھے بھج دے او مرحبا مرحبا کہ بھائی آئے قبول ہوئے گریا قبول ہوئے سونی مکان دیتی نے قدیمی عزادار بیٹھے ہو بزرگ بھی بیٹھن جوان بھی بیٹھن منو ایک بزرگاں دا وین یاد آ گئی ہے مہرا لوین اس وین تے عزاداراں نوں بے وس ماتم کریں دے بیٹھے لفظ یو پڑھدا رنگ ہور نال پڑھنا بزرگ پڑھدے ہوندے آئے کر قتل نماز کو زہر دیتی اثر دی شمال آزان سید معاف کر دی ہویا کیا اے لا خون سادا لا بر دیا تے وائی اٹھ لوگ نماز اللہ بہاد اللہ بہاد اللہ بہاد گل بات مالیے او اجڑن دے سامان گل مات مالیے نات کو قرآن کجا چونجنے دیتے لگے شامی پڑے مرحبا مرحبا صدقے بھائی صدقے جاواں تھوڑی جی آواز کھولنا ایک دکھاں دی ستر بزرگاں دے رنگ نال پڑھنا تہاڈا خیال میرے پاسے ہوئے بزرگ پڑھدے ہوندے آئے اگر مسائے بچ اچانک ادھارا ہو جاوے کسے معصوم دی آمد ہوندی ہے
پچھلے سات کمی نہ اعلان کر کے دے گھوڑ، اعلان کر کے دے گھوڑے سوار چواں سمتا تے پہنچ من غریباں دا رہ کوئی نہیں گیا، جڑے ویلے میں اشارہ کرا لاشا تے گھوڑے بجا دیوائے، حوصلے نال سن دے آؤ، کوشش کردہ میری آواز پہنچے، پہلے لفظ سنو پھر رج کے ہائے کرو، گھوڑے سوار چواں سمتا تے پہنچ گئے، اس ظالم اشارہ کرن دا ارادہ کیتا ہے، ایک دستہ فوج دا ہے، انہیں ایو جی گل کیتی ہے ساڈے ماتم کرن واسطے کافی ہے، اے دستا فوج دا کیا دے او کمینہ تے کیا سمجھے اے سارے بے وارث، آئے ظالم دے تہاڈا کون اے، اے دستا فوج دا دے ہور ساڈا سردار اے، اساں ہور دی لاش تے گھوڑے نہ بھجن دے سوں، ظالم دے ہور دی لاش چا ملیو ہور دے وارث آئن، ہور دی لاش چا کے ٹرے، غریب کربلا دے کپے گلی چ آواز آئیے میرا نواں مہمان، توڑے تو تا گھوڑے دے صبح تو بچ گیا، مرحبا مرحبا مرحبا، صدقے جاواں صدقے جاواں، اوکھیاں سترہ تے آ گیاں، ماتم دی دعوت دے رہے ہیں، دھارا بھی ہو گیا ہے، مینو سہارے دی ضرورت بھی نہیں، اندھارے جتنا دل کرے اتنی مکان دیوائے، ول حبیب دے وارث آئن حبیب دی لاش چا گئے، ول جان دے وارث آئن جان دی لاش چا گئے، ول زہیر دے وارث آئن زہیر دی لاش چا گئے، اے جملہ ماتم والے امتی چلی گئے سید بچ گئے، مرحبا مرحبا مرحبا، یا سیدہ یا سیدہ یا سیدہ، اس ول اشارہ کرن دا ارادہ کیتا ہے، ایک ہور دستا فوج آیا ہے، الائیو جی گل کیتی ہے ساڈے ماتم کرن واسطے کافی ہے، اے آ کیا دل او کمینہ حیا کر عباس دی اماں ساڈے خاندان دی آئے، اسا غازی دی لاش تے گھوڑے نہ بھجن دے سو، ظالما دے غازی دی لاش چا ونجو، عباس دی اماں دے رشتہ دار آئے نے نہ کوشش کیتی اے غازی دی لاش نہیں اٹھی دے، ہولے ہولے آواز آئیے میں نہیں آدا میں گناہ دے وہ او آنکھے امل بنی ندیا سے دے متا سین آخ ساری مربت نہیں مارو ان بزرگوں کی زندگی سچ کے جاوا نوکر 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 جوانیاں مارو سیاد نوکر ایک جملہ پڑھنا ہے جو قدیمی ادار بیٹھے کسی کی حسرت میں نہ جاوے کمین پڑھنا ہو سکتے تھوڑی تو میری عبادت اضافہ ہو جائے ازادار جد غازی دی لاش نہیں اٹھی عباس دی اماں دے رشتہ دار اٹھے آئے جتھے غریب کربلا دی لاش آئی قدمہ تے اتھدا کیا دن مولا غازی دی لاش نہیں اٹھی دی تسا حکم دے ہو غریب کربلا دی لاش پہ گل بلند ہو گئی ہے ہولے ہولے آواز آئیے لگا واجو غازی آنان کے گوئری او نا میں تو تو شرم آئے آواز آئیے تیری چنگی قسمت جان ویرن تیرے وارث گئے اے گل بات والی ہے آواز آئیے ہے کہ میں بے وارث ہاں بن دے وچ او ایو درد گیا کلی اٹھتے چڑھ سی زینب اگو شام دا جی
جی بابا جی بابا. اچھا اگر بزرگ بھی حکم کر رہے ہیں, اگر جوان بھی حکم کر رہے ہیں, پھر ایک قدیمی عزادار بیٹھے ہیں, عزاداری دا مرکز ہے تھوڑا علاقہ. میں عزادار ایک سوال کرتا ہوں, ان ظالمہ جو لاشن تے گھوڑے بھجائے, میرا تو سوال ہے کیا گھوڑے بجا کے ظالم رک گئے؟ دیو جواب, دیو جواب. پھر اجازت میں دس دے وا بزرگ پڑھ دے ہوں دیا ہے, او شبیر دی مقتل کا دے وچ او چیا قیامت فیض اعلان کیڑا بھجوا کے گھوڑے لاشا تے صدا نہیں مٹیا. ماتم کرنا ظالماں دے اجا لٹڑی ہے چادر زین. مرحبا پاک سیدہ, تھوڑے آنسو قبول فرماوے مالک ذکر دا صدقہ, صفے ماتم بچھائی قبول فرماوے. بانیان دے مرومین, حاضرین دے مرومین دے مالک درجات بلند فرمان, جتنے عزادار تشریف فرمائیں مالک سب دیاں زندگیاں دراز فرمان, مالک سب دی حاجات پوریاں فرما. جڑی دعا سڑے ساسان لونی چاہیے ہے وہ دعا منگن لگا, مالک اس ذکر دا صدقہ, اس ذکر دے وارث خون امام حسین دے وارث امام زمان سرکار دا جلد ظہور فرما. میرے بادشاہ تشریف لے آمن, مشکل کشا دا مشکل کشا بیٹا سڑیاں مشکل آسان فرما. الہی آمین. اکھی پوچھ کے سائیں دی ذات تے صلوات. تے وارث سونی مل کے سونی تے بلند صلوات. نبیان دے سردار دا فرمان, حسین و ملنی وانا من الحسین. سرکار دی عظمت تے بلند صلوات. کیونکہ حکم ہے مجلس مکمل پڑھنی ہے, میں گزارش کیتی ہے ایبانیان دے اگے کہ میں بڑا ہی طویل سفر کر کے آنا ہے, کوشش کرنی ہے جتنی جلدی ممبر حوالے کر دیو کہ جڑا رات کا وقت ہوندا ہے مسلسل صبح تو ڈیوٹیاں تے پھر جتنا وقت گزرتا جاندے تھکاوٹ زیادہ ہو جاندی. مولا وارث نے جی جس وقت انہوں ممبر حوالے کر دیتا, جو حصہ فضائل دی ڈیوٹی دا ہے کیونکہ دن دن بادشاہ حسین دے دن دن نزاداری دے, جو بھی گفتگو کرنی ہے دل ہے شان حسین سنا. میری اوقات نہیں, میری حیثیت نہیں کہ بادشاہ حسین دی عظمت پیش کراں. اپنے شعور مطابق سرکار دی شان سنا. چار سطر تلاوت کرداں, پوریا چار لائنیں تے بے شک توجہ نہ کرو. پہلی لائن تے ہر عزادار دی توجہ بھی چاننا اور تائید بھی منگن لگا. مینو یقین ہے میرے لفظ آیا نہ حسین, پیشان حسین کر رہے ہیں. بے گھر کریم ذات کا گھر بن گیا حسین. مرحبا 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 مرحبا. بے گھر کریم ذات کا گھر بن گیا حسین. کیونکہ جنگ ہے, میں ایک پرسنٹ بھی محسوس نہیں کر رہا کہ اگلی لائن دی تمہید کراں.
چوڑے عزادار بیٹھے نے ایسے ایسے بزرگ بیٹھے ہیں جنہوں نے بزرگ ذاکرین نو سنے اسا انہاں دیاں جوتیاں جیسے بھی نہیں ٹھیک ہے جی وہ ایسے مولا دے مخلص مدا خان ہن جنہاں ذکر بھی کیتا ہے تبلیغ بھی کیتی اے انہاں دیاں محنتن گلی گلی ذکر امام حسین ہو گئے ٹھیک ہے ایک پرسینٹ بھی محسوس نہیں کر رہا کہ میں تمہید کراں ڈائریکٹ توڑے حوالے کرن لگا بے گھر کریم ذات کا گھر بن گیا حسین لفظ اگلا بھی قیمتی ہے پیکر میں تھا رسول مگر بن گیا حسین مرحبا مرحبا پیکر میں تھا رسول مگر مرحبا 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 پیکر میں تھا رسول مگر بن گیا حسین اتنے دن نزداری پرسے ماتم گریہ مجالس جلوس نتیجہ دین لگا اور داد دیو نہ دیو تواڑی مرضی گل صحیح کرا حد چاہ کے تائید ضرور کرنی ہے بے گھر کریم ذات کا گھر بن گیا حسین پیکر میں تھا رسول مگر بن گیا حسین یہ مجلسیں یہ ماتم یہ جلوس ہیں ثبوت ہر دور کے یزید کا ڈر بن گیا حسین ہر دور کے یزید کا مرحبا ڈر بن گیا حسین منزل وداماں دعاماں وداسو شان حسین سناواں پھر ویکنا میرے لفظ آیا نہ ہوئے شان حسین پیش کر رہے ہیں نبیوں کی سجدہ گاہ ہے چہرہ حسین کا تھوڑے اٹھے ہاتھ دعائیں ماتمی دے ہاتھ کہنے محتاج نہ ہوئے اللہ نبیوں کی سجدہ گاہ ہے چہرہ حسین کا کہنے لگا شیطان سے اللہ حسین کا کہنے لگا شیطان سے اللہ حسین کا کیڑی گل جا نکل جا میرے دربار سے لے کر عبادتیں کیوں مجھ کو ہے کافی ایک ہی سجدہ حسین سلامت رہو ایک صاحب بابا جی زندگی ہو گئے آقا جی زندگی ہو گئے تواڑی زندگی ہو گئے جی عزاداراں دی زندگیاں میں نوکر ہاں جی میں نوکر ہاں نبیوں کی سجدہ گاہ ہے چہرہ حسین کا کہنے لگا شیطان سے اللہ حسین کا کیڑی گل جا نکل جا میرے دربار سے لے کر عبادتیں کیوں مجھ کو ہے کافی ایک ہی سجدہ حسین بزرگو عزادار ہو تسا حکم کیتے پھر پڑھ میں بچپن وچ اپنے بزرگاں کولو چند پنجابی دیاں سترہ یاد کیتیاں شان حسین دیاں بس او دل کرے توڑے حوالے کراں پھر قصیدہ پڑھدا ایک کوئی کلام پڑھساں حسین ذبح عظیم تو ہے حسین ذبح عظیم تو ہے کریم ابن کریم تو ہے جڑی اگلی لائن ہے چاہے کوئی شیعہ ہے چاہے کوئی سنی ہے جڑا جڑا نبی دا کلمہ پڑھ دے بولے نہیں ہو ہی نہیں سکدا میں بات ہی ایسی کرن لگا حسین ذبح عظیم تو ہے کریم ابن کریم تو ہے اے لوگ تے کو حسین آدھن اصل محمد دیمیم تو ہے مرحبا اے لوگ تے کو حسین آدن اصل محمد دمیم تو ہیں نتیجہ دین لگا چشمہ ڈھیرن تے این ہکے
میں پاک منبر تے کھڑا سید ازادار بیٹھے نے بزرگ ازادار بیٹھے نے سادات و مومنین تشریف فرماؤ نوح خان ماتمی مولد مدا خان عزت والے ازادار تشریف فرماؤ منو اپنی ذاکری تے ناز نہیں سائیں دی عطا تے یقین ہے جڑی میں آخری لائن ہے میں کلیاں نہیں پڑھنی پورا مجمع ذاکر بن جائے گا اور میں اپنے آپ نہیں آکریا توڑا دل کرے گا ادھے نال مل کے پڑھیے میں بات ایسی کرن لگا اے لوگ تے کوں حسین آدھن اصل محمد دی میم تو ہے چشمہ ڈھیرن تے عین ہکے سکون ڈھیرن تے چین ہکے اگر زمانے تے دید مارے یزید ڈھیرن حسین ہکے دنیا دراز ہو من دنیا دراز ہو من جی بسم اللہ جی جی آیا کم رمضان انشاءاللہ جی آقا مولد مدا خان ہیں بزرگ ہیں حاضری ہوئے گی انشاءاللہ اور پنج ربیع الاول بلکہ تین چار پنج اچھ الامام مخصوصی پاک سیدہ معصومہ سلام اللہ علیہ حاضری ہوئے گی انشاءاللہ جو ڈیوٹیاں نے انشاءاللہ حاضری ہوئے گی ایک کی کلام پڑھنا ایک کی نظم میرا مزاج تسی جاندے ہو اس سچیاں دا منبر ہے کوشش یہی ہوندی ہے اتھے ادب ہی پڑھنا چاہیے شان حسین دی ایک پیاری جی نظم اس دے بھی چن کے اشعار پڑھدا تہاڈی خدمت وچ پیش کرنا چاہنا جی اجازت ہے سنائیے جی اے دیار نور بسانا حسین جانتے ہیں آغا جی بانیان اگر پھر جنگ دی دعوت ہوئے آکھنے لنگر کر کے آؤ ٹھیک ہے جی کیونکہ ہوں اندازہ ہو گیا کہ 10 بجے آکھن تو 12 بجے پڑھان دے زندگیاں جی دیار نور بسالا حسین جانتے ہیں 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 زمین پہ عرش سجانا حسین جانتے ہیں زمین پہ عرش سجانا حسین جانتے ہیں تمہید نہیں بغیر تمہید دے قبلہ پڑھ دیں عزاداراں دی دعا چاہیے دے فقط دعا چاہیے دے پاک منبر تے کھلو کے انہاں لوگاں نال گل کرنا چاہنا جڑے آ دن صرف اللہ ہی کافی ہے لڑائی تے ہے نہیں جھگڑا تے ہے نہیں اے پاک منبر ہے اتھے دلیل دی گل کرنی ہے جڑے آ دن صرف اللہ ہی کافی ہے تہاڈی طرفوں اپنی طرفوں انہاں نوں پیغام دے رہی ہاں اگر خدا سے ہے ملنا تو پھر حسین سے مل جی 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 اگر خدا سے ہے ملنا تو پھر حسین سے مل اگر دعویٰ کیتے اگلی لائن ثبوت دین لگا اگر خدا سے ملنا تو پھر حسین سے مل اگر خدا سے ملنا تو پھر حسین سے مل خدا زمین پہ بلا Thank you.
क्या बात है आजादारा की, क्या बात है जी। आजादार वसते रवन, आजादारा दे वेड़े वसते रवन। चलो जी आज तमहीद कर नहीं रहा, एक लाइन पढ़दा और लाइन पढ़ के मैं रुक जाना है। रुक के वेखना चाहना भी आजादार उनवान तक पहुँचते हैं या नहीं। अशिया पहले ही पहुँचे हो जाते हैं, ठीक है जी। ना भी पहुँचे मैं बाद शेर मुकम्मल कर देंगा। मैं कायनात की कीमत इस 70 तुड़िया वाले कर रहे हैं। कहा रसूल ने सजदा तवील कैसे करूं। और क्या बात है, अजीब है जंग। आजादारी जीवे थोड़ी, आजादारी जिंदाबाद, आजादार जिंदाबाद। जी क्या बात है जी, कमाल है, कमाल है। औकात तू वध के तू सम्यार जिस म्यार ते सुन रहे हो, औकात तू वध के सुन रहे हो। आओ फिर मैं इंतजार नहीं करांदा, और मैं रुकना नहीं चाहिए, तमीद नहीं करनी चाहिए। मैं शेर मुकम्मल कर देना। कहा रसूल ने सजदा तवील कैसे करूं। क्यों जी मेरे से दीदात मैनू मिल गई, दुआ भी मिल गई, और मैं दाद वास्ते रुकना ही नहीं। जाकर जेड़ा लाइन पढ़ के रुक दें, दाद ते तवज्जो वास्ते रुक दें। तवज्जो भी हो गई, दाद भी मिल गई, दुआ भी मिल गई। जाकर दसते नहीं, मैं दस रहा, ठीक है जी। वो दाद वास्ते रुक देने, और मैं दाद लई नहीं रुकना। मैं मंजिल तक पहुँचावा, मेरी नज़म दोनवान है हुसैन जानते हैं। मेरा दिल करे सारे इकट्ठे हो जाविए, इतने फजाइल दी मिराज हो जावे। मेरे पालों मंदा परवाज करके शेर पढ़ा, और मैं दाद वास्ते नहीं रुकना। कमाल शेर है तुड़े हवाले कर रही हाँ। करम हुसैन का फुतरा से को पर दिए वरना, पर दिए वरना बिना परों के उड़ाना हुसैन जानते हैं। आबाज करबला दस मुहर्रम मिसे बादशाह द कफन कोई नहीं, इंदी भेण दी चादर। जिन्ना बीबियां दा जनाजा भी हुजरे तो बाहर नहीं आवा। मेरिया सैनी जंगलों च भी रुलियां,
बाजारें च रलियां। इस कौम नू नबी दी जख्मी धी दी दुआ है। इस वक्त अपने नू भी कोई नहीं रोंदा, सधियां ते बहणां नू नाल रला के आए बैठे। इस वास्ते आए ओ दिन ही बड़े दुखी हैं। यो दिन ने नली दियां धियां कूफे दियां पेशियां निभा के शाम तुर वाह। अली बादशाह दे पुत्रां दी मकतल करबला है। अली दियां धियां दी मकतल शाम है। एक फर्क भी सुना देना, पता नहीं केड़ा बंदा है करे सी केड़ा बंदा मातम करे सी। आजादारो जड़ी मकतल कर बलाए जालमा अली बादशाह दे पुत्रां दे हाथ कप के मारे। मरहबा थोड़े मजहब च मातम जाए ले जड़ी मकतल शाम है ना अली दियां धियां दे हाथ बंद के मारे। वाह भाई वाह, वाह भाई वाह, वाह भाई वाह। ओ हाय कबूल होवे, ओ मातम कबूल होवे। झोली चाह के दुआ कर रहे हैं तुहाडे उत्ते मेरी सहन राजी होवे। सोनी मुकान दे रहे हो। एक जुमला होर आदा, एक जुमला होर आदा, हो सकदा है तुहाडी ते मेरी इबादत च इजाफा हो जावे। मैं आखे करबला च नाली बादशाह दे पुत्रां दे हथ कप के मारे आ। इन्ना शाम अली दियां धियां दे हाथ बंद के मारिया। तुसा हाय करो ना करो गल बड़ी दुखी है, इन्ना जालमा अली बादशाह दे पुत्रां नू एक शहर च मारिया। ओ तुहाडे मजहब च मातम जाए ले ना अली दियां धियां नू छतरी शारा दे हार चौके। या सैयदा, या सैयदा, मातम दी सदा आवे ना, आए दी सदा आवे, वैणा दी सदा आवे। हाय कबूल होवे, गिरिया कबूल होवे। मैं उमती जाकर हाँ, मैं नौकर हाँ शहीदा का, डर दखना। मैं शाम दे बाजार दी कैफियत की मैं समझा। एक वाकया सुना देना, कैफियत समझाने वास्ते सुना देना, फिर वैण पढ़ देना। ये वाक्या साढ़े अपने मुल्क शहर इस्लामाबाद होए। अदालत एक सैयद जज कुर्सी ते बैठे हैं। अदालत एक सिपाही होंदे पुकार करण वाला, पुकार करण वाला नाल खड़े। मैं कैफियत समझावन लगा, मेरे करोड़ा सलाम सैयद ते सैयद कुर्सी ते बैठे। हाय पुकार करण वाला नाल खड़े। अचानक पुकार करने वाले पुकार की थी ये ज़ैनब हाजिर हो। वाह भाई वाह, वाह भाई वाह, वाह भाई वाह। ओए आखिर तक वेण आ रहे थे। अदादारो तुस सुन के रो पे हो, अजय जी पुकार मुक्की ना ये सैयद तो कुर्सी छोड़ गई। रो के आ दे आज मेरे कुल कोई फैसला ना उसकी। और जितने सैयद बैठे बाबा जी, जितने सैयद बैठे ने, इस वाक्य दे मैसेज चल रहे हैं। जदा मेरे को मैसेज पहुंचे ही पढ़ के मेरी अखी वस पईयां। मैं रो कईयो को जाके आई किस्मत अली दियां धियां दे। वाह भाई वाह, वाह भाई वाह, वाह भाई वाह। दो वेण पढ़सां, दो वेण पढ़सां। उत्थे आ गई हैं नली दियां धियां जिथे आवण दे लायक ना है। मैं जुमला आखे थोड़े बंदे हाय कीती है। कदीमी अजादार बैठे हो, बुजुर्ग जाकरीन दा एक जुमला तोड़े हवाले करदा। जिंदगी दे रोवण वास्ते काफ़ी है जे मुसल्ले ते याद आ गया आंसू आ जासी। बुजुर्ग जाकरीन पढ़ते होंगे हैं जिथे फिर आवा नाल भी नहीं आवना उथे अली दी धी भर जाइयां नाल। वाह भाई वाह, वाह भाई वाह। या सैयदा, या सैयदा, आ गया मातम अली बहन के करीब। उस मकाम ते पहुंची है मेरी सैन,
جتھے علماء لکھے علی دی تھی کھلو کے 15 اذان سنیاں یا سیدا یا سیدا اس مقام تے جڑے ویلے بہو دیر ہوئی ہے حسین بادشاہ دی 4 سالاں دی تھی نے علی دا دامن پکڑے معصومہ دی پھپھی اما اے کلمہ نہیں پڑھ دے بی بی آدی اے معصومہ پڑھ دے معصومہ دی پھپھی اما وقت قافلہ کیوں رکو اے انہاں نو نہیں پتہ اس رسول دی ادھیا یا سیدا یا سیدا معصوم حسین کیتے سوال علی حسین جڑا جواب دیتے اسا قبر وچ رو رہے بی بی آدی اے سکینہ اے قاتل ہے نو اکبر دے وہ بازار سجے دے پہر جمع کر کے کل گو بدماشان دربار لوے جنا مت جڑا لٹیا نے داج بیجی کو برا مال بنے دے پہر اور زبا کر کے پتر محمد دا ہون عید مدا یا سیدہ یا سیدہ توڑے مذہب چ ماتم جائز ہے جی بابا جی بابا نوکراں نوکراں ایک منت کردا اج 21 محرم دی رات ہو گئی ہے 29 محرم نو علی دیاں دھیاں شام دی سرحد تے پہنچن ایک منت کردا جڑے غازی دے ماتمی خون دا پرسہ دیندے ہو اپنے ہتھاں دی زیارت کراؤ جڑے زنجیر دا ماتم کردے ہو میں آپ بھی پرسہ دیندا میں تہاڈے ہتھاں دی زیارت کر لئی اج غازی دے ماتمی دیو اجازت علی دیاں دھیاں دا بازار سنا دیو بول کے دسو بول کے دسو سنا دیو پھر ناراض نہیں ہونا ایو مقام ہے جتھے علی دی تھی انج ٹریے جیوے حسین بادشاہ اکبر دی لاش لگا یا سیدہ بزرگ پڑھتے ہوندے ہیں اللہ جانے کیڑے رنگ نال دعا دے ہاتھ بلند کیتے دعا منگ کے بی بی آدھی ہے آئے رب العزت میں زینب ہے وہ یا چھوڑ دے ماں ہاتھ نہ بلو ہاتھ نہ بلو اللہ جانے کیڑے رنگ نال دعا دے ہاتھ بلند کیتے دعا منگ کے بی بی آدھی اے رب العزت میں زینب ہے وہ اگو تنگ بازار دمو ٹر سکتی وا پر ٹر ماتم کرو اللہ ٹر سکتی وا اللہ ٹر سکتی وا بابا چلو اچھا اچھا سیدہ اوکھی منزل تے آ اچھا اللہ ٹر سکتی وا پر ٹر پیاں اللہ ٹر سکدی وا پر ٹر پیاں میں کو دید تیرے لفظ اوکھا ہے اللہ اوف کی دی توڑے امت فجا میں دے ویر دلا اور ماتم کرو علی دی ادھی آگے برمان ہو گئی ہو گئے مکان
हो गई मुकान, मुकान हो गई। मैं तुहाडे मातम वास्ते रुक गया। जितने सैयद बैठे हो, मैं एक वेण पिछले साल पंजी मुहर्रम चकवाल दुड़ियाल पढ़िए, मैं पाक मिंबर ते खड़ा इस तो अगे किबला, मैनू लोग पढ़न ही नहीं दिता, मैनू याद ही नहीं मैं कितने बारी वेण पढ़ी है। बजुर्ग पढ़ते होंगे बाजार चेकियो जी मोड़ आया, इतने पत्थर वसे अली दी धी खाक ते झण पड़े। हौसला हौसला मातमी, हौसला जवानो, हौसला जवानो, असलर दिमाग करीब आइए। आ क्या दी अली दी धी दुआ मगर बाप मार वाले, बीबिया दे भर जाई उत्थे दुआ नाइया मंगी जिथे मैं उजड़ गई हूँ। असलर दी माँ दी अली दी धी मैं डाठी मजबूर, बीबिया दे भर जाई अगर ज्यादा मजबूरी है यो वेख मां पुत्र पत्थर बैठ चले ले। असलर दी माँ करीब आया क्या दिए सजाद बचड़ा दुआ मंग माँ मर मंजी, इमाम दी आवाज आई अम्मा मरण दी दुआ क्यों मंगदे हो। असलर दी माँ खाक ते झण पई है रो के आती है अख खोल कुरान सजाद सकीना नहीं लफन बाजार दी थी ओ सजाद सकीना ओ सजाद सकीना नहीं लफन मातम कर बाजार दी थी ओ सजाद सकीना। बोलो बोलो पढ़ा दियो इजाजत, दियो इजाजत पढ़ा। चलो फिर पढ़ना, जिंदगी का कोई पता नहीं, गुजर गया बाजार आ गया दरबार, कयामत मंजर है कातिल इनाम पुरुष दे पार, ओ जालिम इनाम पुरुष है जे शबीर दी गर्दन ते जरबा चलाया, तख्त अला कमीना दे दसा ते केड़ा कम की दो, ए कमीना दे पहले जख्मी कर दे ओ मैं जानू रखिया आमा तो जलफा वेचा हाथ पाया आमा लसाया काठ काठ ओ तेरा वाली मैं गल ते खंजा जिला दिया छोटियां थियां ओ मैं दिना भी जरा पते थी ओ आ खंजा रदे बेचा बहुत ही मंजूर थे मकबूल मजलिस अदा। मोमिनीन हज़रात, कल रात पढ़ने वाले साहबान शहर आल इमरान उस्तादुल शुरा शहनशाह फजल अहमद साहब जनाब किबला शौकत रजा शौकत।